ناظرین، السلام علیکم۔ جناب، ایہہ ساڈا اج دا قصہ جیہدے وچ اک سارنگی دتی سی، اپنی روح نہیں سی دتی۔ سارنگی دتی سی، اپنی روح نہیں سی دتی۔ کہندا کہ ہنگری دی اک حکایت اے کہ اک جپسی سارنگی وجاون دا ماہر سی۔ اوہ سارنگی اس قدر سوز تے دلگیر آواز دے نال وجاوندا کہ اوہدی سارنگی دے ساز دے نال نال سنن والے اوہ لوک تے چرند پرند کھڑ جاندے، گھاہ تے جھاڑیاں دے پتے روون لگ پیندے۔ ہر پاسے سوز گداز دی کیفیت چھا جاندی۔ اوہ سارے لوکاں دی توجہ اپنے ول ای متوجہ کر لیندا سی کہ جس پاروں شیطان دے کماں وچ رکاوٹ آ جاندی سی۔ اوہنوں اس گل دی ڈاڈھی کاوڑ سی کہ لوکی اوہدے وچھائے جال وچ پھسن دی بجائے جپسی دی سارنگی ول دھیان کیوں دیندے نیں۔ شیطان نے سوچیا کہ کیوں نہ میں اس جپسی کولوں کسے وی داء ڈھنگ دے نال اوہدی سارنگی لے لواں۔ ساری مخلوق نوں اپنے پچھے لا لیواں۔ شیطان انسانی روپ دھار کے تے جپسی دے کول جاندا اے تے اوہنوں کہندا کہ مینوں توں اپنی ایہہ سارنگی دے دے، ایہدے بدلے وچ جو چاہویں گا میں تینوں دیاں گا۔ کہ سب توں وڈی چیز اے کہ میں تینوں اک سونے دی کان تک پھڑا دیاں کہ جیہڑی نہ تیرے کول ختم ہونی اے تے نہ ای کوئی ختم کر سکے گا ساری زندگی۔ تے جپسی نے کہیا، ٹھیک اے کہ مینوں تیری ایہہ شرط منظور اے۔ جپسی نے دل وچ سوچیا کہ سونے دی کان ہتھ وچ آ گئی اے تاں ودھیا توں ودھیا سارنگی وی خرید سکدا۔ شیطان جپسی نوں اک غار وچ لے گیا جتھے ہر پاسے سونا ای سونا نظر آندا سی۔ دوویں غار چوں باہر آئے تے کھلے آسمان تھلے کھلو گئے۔ شیطان نے سونے دے بدلے سارنگی منگی، طلب کیتی۔ جپسی نے سارنگی نوں پیار نال چمیا تے آخر وار سارنگی وجائی، پر شیطان نوں دیون توں پہلاں اک سوراخ تے ہتھ رکھ کے اپنے بلھاں دے نال اپنے ساہ نوں کھچیا تے خالی سارنگی شیطان دے حوالے کر دتی کہ شیطان اوہدے کولوں سارنگی لے کے شہر ول ٹر گیا۔ دوجے پاسے جپسی سونا پا کے بہت ای امیر ہو گیا۔ کجھ دناں بعد شیطان منہ وٹائی اوہدے کول پرت آیا تے سارنگی نوں واپس کردیاں آکھن لگا کہ میں جتھے وی جا کے سارنگی وجاوندا ساں، سبزہ سک جاندا سی تے جیہڑے لوک سی اوہ میرے مذاق اڈاندے سی تے جیہڑے چرند پرند سی اوہ بیٹھے وی اڈ جاندے سن۔ میری سمجھ وچ نہیں آندا کہ جس ویلے توں سارنگی وجاندا سیں، ایہدے وچ جادو بھر جاندا سی تے سارے ای چرند پرند سارنگی دی آواز سن کے رست مست ہو جاندے سی، پر جد میں سارنگی وجاؤندا واں تاں ایہہ الٹ کم ہو جاندا اے کہ میرے لئی تاں ایہہ اکا ای بیکار اے۔ جپسی نے شیطان نوں آکھیا، میں تینوں اپنی سارنگی دتی سی، اپنی روح نہیں سی دتی کہ جیہڑی اس سارنگی دی تار اتے کھیڈدی سی۔ لو جی، دیکھو کہ اوہ اپنی روح دے نال ای سب کجھ کردا سی کہ بندہ وی اپنی روح دے نال ای سارا کجھ کردا۔ بندہ دنیا دا کیہڑی چیز اے کہ جیہڑی بندہ نہیں کر سکدا؟ ہر کم ای بندہ کر سکدا، لیکن کجھ شرف حاصل ہوندا اے اللہ تعالیٰ دی طرفوں۔ تے لیکن انشاءاللہ محنت کرنی چاہیدی اے بندے نوں، ہر چیز بندے نوں ملدی اے۔ لو جی، لو you.